اپنی عقیدتاں دے محبتاں دے اظہار دوبار اعلیٰ حضرت بریلوی رحمت اللہ تعالی علیہ آپ ارشاد فرمائیں کہ لحد میں عشق رکے شاہ کا داغ لے کے چلے، لحد میں عشق رکے شاہ کا داغ لے کے چلے، اندھیری رات سنی تھی یہ چراغ لے کے چلے۔ اعلیٰ حضرت فرمائیں جڑا حضور دی عزت حضور دی ختم نبوت دے پیرا دے سی، حضور دے نال وفا کرے سی، قبر دے وچ اندھیرے اسے نسا سنے، قبر دے وچ اندھیرا اسے نسا سنے سے، لیکن اعلیٰ حضرت فرمائیں نسا حضور نال جڑا بھی تھا وفا کر دے ویسی جو لے قبر ویسی تا قبر خود روشن تھی ویسی، اسا عشق رسول دا چراغ چاہ دے ویسوں، لحد میں عشق رکھے شاہ کا داغ لے کے چلے، اندھیری رات سنی تھی یہ چراغ لے کے چلے، اور تیرے غلاموں کا نقش قدم ہے راہ خدا، وہ کیا بہک سکے جو یہ سراغ لے کے چلے۔ اعلیٰ حضرت فرمینن کہ سیدنا صدیق اکبر، حضرت عمر فاروق، عثمان غنی، مولا علی، حضرت امیر معاویہ، ابو سفیان، حضرت ابو عبیدہ بن جراح، حضرت امیر حمزہ، حضرت عبداللہ بن عباس، حضرت عباس، حضور دے گھر والے، حضور دے صحابہ، اعلیٰ حضرت فرمینن کوئی انہاں دے پچھو لگے دے ٹھیک سکتے کہ غلط رستے دے ٹور پوے۔ اعلیٰ حضرت فرمینن جیڑا انہاں دے رستے ایہو رستہ گنبد خضرا دی طرف ویندا پے اور ایہو رستہ رب دی طرف ویندا پے، تے اعلیٰ حضرت فرمائیں تیرے غلاموں کا نقش قدم ہے راہ خدا، وہ کیا بہک سکے جو یہ سراغ لے کے چلے۔ اور اعلیٰ حضرت فرمائیں جیڑا بندہ اتھا حضور دی عزت حضور دی ختم نبوت دے پہرا دے سی، امام فخر الدین رازی فرمائیں آپ نے لکھے تفسیر کبیر دے وچ، آپ فرمائیں کہ جیڑا بندہ اتھا حضور نال وفا کرے سی نا وہ مومن جیڑے جنت وچ ویسی، جیڑا نبی دے نال اتھا حضور دی عزت حضور دی ختم نبوت دے پہرا دے سی، اتھا ماراں کھاسی نبی دے نال دے تکلیفاں چیسی، ہتھ کڑیاں لوے سی، مصیبتاں جھلے سی، سب کچھ برداشت کرن تو بعد دنیا جو ٹروے سی، تے جے ویلے جنت وچ حضور دے صدقے پجسی نا جیڑا اوندا جنت وچ گھر ہو سی۔ اعلیٰ حضرت فرمائیں توبہ میں جو سب سے اونچی سیدھی نازک نکلی شاخ، نعت نبی لکھنے کے لیے روح قدس سے مانگوں ایسی شاخ۔ اعلیٰ حضرت فرمائیں کہ او حضور دے گھرے ایک درخت ہو سی، وہ درخت دا نام ہے توبہ۔ کیا نام ہے؟ توبہ حضور دے گھرے جنت درخت ہو سی جڑا سب تو اعلیٰ درخت ہو سی، تے آپ فرمائیں جیڑا اتھا وفا کر دے ویسی بل جنت دے جیندہ گھر ہو سی دے اتھا حضور نال وفا کرے سی، ماراں کھاسی مصیبتاں جیلاں ہاتھ کڑیاں سب کچھ نبی دے نا دے برداشت کر دے، جنت پوچھ سیدھا جیڑا حضور دے گھر درخت ہو سی نا او توبہ، ہوں درخت دی ایک ایک شاخ ہوں غلام دے گھر آندھی پئی ہو سی جیڑا حضور نال وفا کر دے۔ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ۔ دسو امیر المجاہدین وفا کی تھی درخت شاخ ہو سی نا، ہائے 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 بے شک یہ تو بل کتابیں موجود جیڑا حضور نال وفا کرے صحیح، وفا پہلے ضروری ہے، اے نہیں کہ اتنا بیدیا کہ غلامی رسول میں موت بھی قبول ہے، باہر نکلیا کہ یار مولویاں نال دیں خیر خواہ لگے بیٹھے آدھے ہون اسند وال ایم این اے دے نال کھڑے ہیں، ہون مولویاں نال کھڑے تھی ونجو، یہی مولوی بھی نہ کیا پتہ، مولوی ممبریں دے بیدے سیاسی گل نہیں کریں انہاں کو سیاست دا پتہ کہنی بھئی ہون مولویاں دا کم ہی کہنی سیاست دا، دین سیاست ہے کہنا، اے ہون مولوی ممبر دے بیدے سیاست گل نہیں کرن وے میں کہ بھی تو ایڈا جوان دا پتر دا کھڑا تھی دے تھیں گال کر، جوان دا پتر ہو ہوندے، او جوان نہیں ہو منافق ہوندے جڑا باہر ہوندے آکے اے میں لگے بیٹھے نہیں میں لگے بیٹھے، تو ایڈا جوان دا کھڑا تھی، کہے کو لگ دے بھی ایسا غلط بیان کرنے دے بیٹھے بھی دین سیاست کہنی دے تھیں جوان دا پتر ہو ہے جڑا ساری آنکھیں جاک پا دے آکے مولوی صاحب دین غلط بیان کرنے دے بیٹھے بھی اسا ہوندے کنو ٹھیک میں پہلے سن سوں اسا ہوندے کنو پہلے جو نا قرآن سن سوں الحمد شریف تک آخری آکھے سوں 15-20 سورت آخری پاس سنا چاہ جنہاں کو قرآن نہ آندہ ہوئے اوسا کو دین سمجھے سن کھڑے تھی دے بھی مولوی صاحب سیاست نہیں کرنی